تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ میں سب توں پہلاں اپنی پوری قوم، سب جھوکاں بلوچاں طرفوں اپنے استاد محترم دا تہہ دل توں شکر گزار ہاں، جنہاں ساڈے نکے جیہے سد تے ساڈا مان ودھایا۔ ہن میں ایہہ پروگرام چونکہ زیر اہتمام گروہ بچپن دے یار بیلی دے حوالے نال ہو رہیا ہے، میں دعوت سخن دیساں ملک پاکستان بلکہ براعظم ایشیا دا بہت بڑا نام، جنہاں شاعری دے وچ اپنا نام منوایا، میرے استاد محترم جناب تہاڈی پرزور تاڑیاں دے وچ تشریف رکھن ناصر علی طاہر صاحب۔ جناب ناصر علی طاہر صاحب۔ الرحمن الرحیم۔ سارے واجب الاحترام دوستاں نوں ناصر طاہر نوں محترم بھریا سلام۔ وعلیکم السلام۔ اس دعا دے نال کہ ملک تہانوں اپنے حفظ و امان وچ رکھے۔ آمین۔ آمین۔ میں جس وی حالت وچ ہوواں، تہاڈا سدا میرے واسطے اک معتبر سد ہے۔ اللہ تہاڈی زندگی کرے سن۔ کوشش کرینداں میں، میری سنگتاں توڑ چڑھنیاں چاہیدیاں، اس اکٹھ چ آنا ہی چاہیدا۔ بسم اللہ جی۔ میں تھوڑی جیہی طبیعت ناساز ہون دی وجہ توں تھوڑا جیہا بولنا وی ایسا ہے۔ تے دوسرا وی میرا جیویں بحال ہونا ہی نہیں ہو رہیا۔ کوشش نہیں کیتی بار بار دوائی لے لین دی۔ اللہ تندرستی دے۔ جتنی اک دیر میں تہاڈی نوکری دے سکاں، اتنی دیر تساں میرے توجہ رکھنی۔ تے اج دا ایہہ محفل مشاعرہ بلوچ کلچر ڈے they حوالے دے نال تہاڈی توسط دے نال میں اج اپنے اک بزرگ دے ناں کرنا ہے۔ ملک خدا بخش اعوان صاحب، میں بسم اللہ۔ ککری، وادی سون۔ کیا بات۔ میں مناسب سمجھیا کہ اج میں سنن والے بندے چ بیٹھا۔ انہاں نوں ہمیشہ واسطے میرے تے گلہ رہیا کہ تھوڑا پڑھدے ہو تے اینی شارٹ کٹ وچ نکل جاندے۔ میں کوشش کریساں کہ ملک صاحب وی راضی ہون، سارا بلوچ کلچر وی راضی رہے۔ کوشش بہت مہربانی، بہت مہربانی۔ کوئی گل بہتر انداز دے نال ہو جاوے۔ جی، جی۔ لیکن میرا بیسکلی ماحول ہور اے۔ ہر بندہ اپنے حساب نال گل کریندا ہے، اپنے توسط دے نال۔ تے او گل کریندا جیہڑی اس تے وارد ہووے۔ شاعر دا جیہڑا نا جی، جس ویلے ہک لکھن دا موڈ بندا نا، اس ویلے کاشف وارد ہوندی۔ اس حوالے نال مجبوری بن جاندی اے چلنا اتھوں تک، بھاویں او اس دی زد وچ مڑ پہلے آپ آ جاندا۔ اس ضمن وچ میں شعر جناب دی نذر۔ بسم اللہ، بسم اللہ جناب صاحب۔ اس توں پہلے کہ میں عقیدتاً ایک شعر ہے کہ تاں وتیاں گھبرائیاں سوچاں، ہاں جی۔ تیریاں چرکیاں آئیاں سوچاں۔ کیا بات۔ تاں وتیاں گھبرائیاں سوچاں۔ قدیر بھائی، سن کے۔ کیا بات۔ ہائے، ہائے، ہائے۔ تہاڈی قوم دے بابا پتہ نہیں ہاسے تے نہیں سنے۔ نہیں جناب، ہے۔ بالکل ہے بابا۔ جناب، ہے۔ بالکل ہے۔ بابا تے ساری قوم دا بابا ہے۔ جناب خالد صاحب۔ جی۔ میرے پتر، شعر تیرے واسطے کہ تاں وتیاں گھبرائیاں سوچاں، تیریاں چرکیاں آئیاں سوچاں۔ اور جدن دیاں بدلائیاں سوچاں، سوچاں چنگیاں جائیاں سوچاں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات، کیا بات۔ استاد جی، واہ۔ اور خان جی کہ سوچ نوں یک جا کرن واسطے نہیں۔ جدن اخیر ہو گئیاں سوچاں، اکھ دے نیر ہو گئیاں سوچاں۔ واہ۔ واہ، واہ۔ جدن اخیر ہو گئیاں سوچاں، اکھ دے نیر ہو گئیاں۔ اکھ دے نیر ہو گئیاں سوچاں۔ جاں تعمیر ہو گئیاں سوچاں، پیر فقیر ہو گئیاں۔ واہ، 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 کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ پیر فقیر ہو ہو گئیاں سوچاں۔ سوچیا جدن مدینہ سوچاں۔ ہاں۔ واہ، واہ، مدینہ سوچاں۔ واہ، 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 واہ۔ سوچیا جدن مدینہ سوچاں۔ بسم اللہ۔ ٹھاریا دکھ دا سینہ۔ واہ، کیا بات ہے۔ کیا کہنے، سلامت رہو۔ توجہ کریسو کہ رلیاں راز ہو گئیاں سوچاں۔ ہم آواز ہو گئیاں۔ واہ، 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 واہ۔ رلیاں۔ رلیاں راز ہو گئیاں سوچاں۔ ہم آواز ہو گئیاں سوچاں۔ کیا بات۔ اور ان شہباز ہو گئیاں سوچاں، دور دراز ہو گئیاں۔ واہ، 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 دور دراز ہو گئیاں۔ جد توں طیبہ گئیاں سوچاں، واہ واہ، طیب دے کول نہ رہیاں سوچاں۔ ہاں، واہ، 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 واہ۔ کیا بات۔ ایہہ عقیدتاں۔ شعر اے کہ دکھ جڈن بھریندن، زندگی دا وت بھور نکلدا اے اکھیاں چ۔ واہ، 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 استاد جی، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت بڑی۔ محسوس کرنا جی، دکھ جڈن بھریندن، زندگی دا وت بھور نکلدا اے اکھیاں چ۔ کیا بات۔ کیا بات۔ بسم اللہ۔ ڈکھے دل تاں بت کمزورے دا ساہ زور نکلدا اے۔ واہ، واہ۔ اور کسے دکھ توں کہیں دیاں اکھیاں وچ جداں تے پھلوے بن ویندے۔ ہس پوین تاں ہنج نہیں، سونہہ رب دی، کجھ ہور۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ ہس پوین تاں ہنج نہیں، سونہہ رب دی، کجھ ہور نکلدا اے۔ اکھیاں۔ اور تیرے مگر جو گل گئی بے فائدہ، اس وسیب دے کلچر دا، تیرے مگر جو گل گئی بے فائدہ، رت کال دی حالت ویکھ تاں سہی۔ ہائے، ہائے، ہائے۔ شاہ ہو کے اج بے حال وداں، بے حال دی حالت ویکھ تاں سہی۔ واہ، واہ، واہ۔ اور بقول جناب دے سانگیاں وچ میں اجن عقیدت مند نہیں۔ واہ، واہ۔ بقول جناب دے سانگیاں وچ میں اجن عقیدت مند نہیں ہاں۔ میرا سر پھٹیوڑا ویکھ نہ سہی درسال دی۔ سن ملیا، سن۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ آئی بریکی سن۔ کیا بات ہے۔ واہ جی، واہ جی۔ شاعری تیرے اتوں ٹپ جاندی، آئی سوہنے ڈھولے نہیں گئے۔ میں اجن عقیدت مند نہیں ہاں۔ میرا سر پھٹیوڑا ویکھ نہ سہی درسال دی حالت۔ ویکھ۔ اور عاطف، تیری سنگت دا دان اریندے ہن۔ ہن سمن سجایا میں۔ کیا بات۔ واہ، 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 استاد، واہ۔ سنگت دا دان اریندے ہن۔ ہن سمن سجایا نہ کر۔ توں جاگدا ویکھن آندا ہیں، میں جاگنا آیا نہ۔ کیا بات ہے، واہ طیب صاحب، واہ۔ واہ طیب صاحب، توں جاگدا ویکھن آندا ہے۔ کیا دوبارہ بھائی، دوبارہ۔ سنگت دا دان انیندے ہن۔ ہاں، واہ، واہ۔ سن کے۔ ہن سمن سجایا نہ نہ کر۔ توں جاگدا ویکھن آندا ہیں، میں جاگنا آیا نہ۔ کیا بات ہے۔ اور میں طیب دی اکھ تے سوچ دا پہرا۔ واہ۔ ہر روز ودھایا نہ کر۔ واہ، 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 واہ۔ میرے حال تے ہسنا ای ہسیا کر، پر ملک ہسا۔ کیا بات ہے۔ Simple, simple. کیا بات ہے۔ اے استاد عاطف طیب صحیح۔ کیا بات۔ ہاں۔ نہیں، پولا پولا نہیں۔ اے نہ۔ شعر۔ حیاتی ہووے استاد۔ بابائے قوم صاحب۔ ہاں۔ جناب۔ خان ہوراں دے شعر ہے۔ بسم اللہ۔ کہ مک ونجنی ہے جوکھیاں زندگی دی، ول سیندیاں نت نہیں رہنا۔ ہاں۔ جی، جی۔ مک ونجنی ہے جوکھیاں زندگی دی۔ جی۔ ول سیندیاں نت نہیں رہنا۔ واہ جی واہ۔ روح گھابری روح دے خالق تے منکھیندیاں نت نت نہیں رہنا۔ واہ جی واہ۔ اڑ پھردیاں طیب ہسردیاں توں جھڑکیندیاں نت نہیں رہنا۔ ہائے، ہائے، ہائے۔ اڑ پھردیاں طیب ہسردیاں توں جھڑکیندیاں نت نہیں رہنا۔ میں تاں مرنا ہے جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت۔ کیا بات ہے۔ ہائے ہائے۔ کیا بات ہے طیب صاحب، کیا بات ہے۔ اتھے جیندیاں نت نہیں رہنا۔ ہائے ہائے۔ جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں رہنا۔ واہ واہ۔ اپنا شعر ہے کہ جی، جی، ارشاد۔ کہ کہیں دی اکھاں دا خواب نہیں آں۔ جی۔ میں جو عزت مآب۔ بہت اچھے، کیا بات ہے۔ اعلیٰ۔ تھوڑے پچھے رہو، میں نا بڑا۔ کل وانگوں یاد ہے۔ آہو۔ لگ بھگ میں اودوں 21 سال دا۔ جی، جی۔ کل وانگوں یاد ہے۔ جی۔ لگ بھگ میں اودوں 21 سال۔ اودوں 21 سال دا ہاں۔ ڈنگ بھکھیاں رہ کے کڈھ رکھدا، حصہ تیں بھالیوال دا۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ڈنگ بھکھیاں رہ کے، ہاں، کڈھ رکھدا، حصہ تیں بھالیوال دا۔ رت ہائی تاں توں من ٹھار دے بھانے، میں بت ماہیوال دا ہاں۔ واہ، واہ۔ رت ہائی تاں توں من ٹھار دے بھانے، میں بت ماہیوال دا ہاں۔ ہن من یا مکر، خدا سنورئی، کدی تیں دے نال دا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ منے یا نہ منے۔ واہ، واہ جی واہ۔ اور جناب ملک، خدا رکھے۔ جی، بسم اللہ۔ ممکن ہے لائیو پروگرام سندے پئے ہون جی۔ اے بچپن دے یار بیلی دے گروپ دے حوالے نال۔ بسم اللہ جی، بسم اللہ۔ بسم اللہ۔ اے بلوچ کلچر ڈے they حوالے نال کہ کہیں دی اکھاں دا خواب نہیں آ۔ میں جو عزت مآب۔ میں جو عزت مآب۔ کیا بات ہے۔ خالد بھائی، شعر ہے کہ پہلی میں تے اخیری میں۔ واہ واہ۔ جی۔ پہلی میں تے اخیری میں۔ اخیری میں۔ وعدیاں دا اسیر میں۔ اسیر میں۔ حالی میں آں، جناب نہیں آ۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ حالی میں آں جناب۔ کیا بات۔ پہلی میں۔ ہاں۔ اخیری میں۔ کیا بات۔ وعدیاں دا اسیر میں۔ میں۔ حالی میں آں۔ جناب نہیں ہے۔ جناب نہیں، کیا بات۔ میں جو عزت مآب۔ مآب نہیں۔ واہ جی واہ۔ جیہدی شاہی وچ جہان وسے۔ ہاں۔ غریب پرور نوں کون دسے۔ ہاں، ہاں، واہ، واہ، کیا بات۔ جیہدی شاہی وچ جہان وسے۔ کیا بات۔ غریب پرور۔ غریب پرور نوں کون کون دسے؟ بہوں غریب آں، نواب نہیں آں۔ غریب آں، نواب نہیں آں۔ بہوں غریب آں۔ کیا بات۔ نواب نہیں آں۔ کیا میں جو عزت مآب۔ میں جو عزت مآب۔ بہت اچھا سر جی، بہت۔ جی، بسم اللہ۔ جیہڑے ہکے دی آس رکھی، اس دے راہ اتے لا کے پکھی۔ واہ واہ۔ خاک ہی ہویا، خراب نہیں۔ جیہڑے ہکے دی آس رکھی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس دے راہ اتے لا کے پکھی۔ ہاں جی۔ خاک ہی ہویا۔ خراب نہیں۔ خراب نہیں۔ میں جو عزت مآب۔ مآب۔ واہ، واہ، واہ۔ دوسری بس شعر ہے کہ جی، جی۔ دتے کئیاں نوں میں ٹکانے۔ واہ، واہ۔ اج میں کجھ نہیں انہاں دے بھانے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ دتے کئیاں نوں میں ٹکانے۔ واہ۔ اج میں کجھ نہیں انہاں دے بھانے۔ بھانے۔ ہاں جی، گناہ مثل ثواب نہیں۔ نہیں۔ گناہ مثل ثواب نہیں۔ اور پوری توجہ جیسا شعر تے کہ لو توں چیتا ہے پھریا ہویا۔ ہاں، ہاں۔ میں کریاں توں پھریا ہویا۔ ہاں، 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 کریاں توں پھریا ہویا۔ لو توں چیتا ہے پھریا ہویا، میں کریاں توں پھریا ہویا۔ پھل تے ہاں پر گلاب نہیں۔ سلامت رہو۔ کیا بات ہے۔ سر جی، کیا بات ہے۔ کیا بات ہے۔ سر جی، کیا بات ہے۔ لو توں چیتا ہے پھریا ہویا۔ کیا بات ہے۔ میں کریاں توں پھریا۔ پھریا ہویا۔ پھل تے ہاں پر گلاب۔ گلاب نہیں۔ میں جی عزت مآب نہیں۔ ہاں جی، توجہ کرو۔ میری ہستی نہ کہیں سنجانی۔ واہ جی واہ۔ واہ واہ۔ رل گئے ورقے دی ہاں کہانی۔ واہ جی واہ۔ کیا بات۔ میری ہستی نہ کہیں سنجانی۔ ہاں۔ رل گئے ورقے دی ہاں کہانی۔ کہانیاں دی کتاب نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ آباد ہو۔ حالانکہ ایہہ سائیڈ توں نکل گیا۔ نکل گیا، نکل گیا۔ کیا بات۔ کہ میری ہستی نہ کہیں سنجانی۔ جی۔ رل گئے ورقے دی ہاں کہانی۔ کہانی۔ ہاں۔ کہانیاں دی کتاب نہیں۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ اللہ وارث ہے۔ ہاں جی۔ کہ تیری سوچ الوں تے میں۔ تیری سوچ الوں تے میں۔ تنیاں ہجر دے دھوں تے میں۔ دھوں تے، ہاں۔ خاقان تنویر صاحب۔ توجہ ہے سر۔ قبلہ، تیری سوچ الوں تے میں۔ الوں تے میں۔ تگیاں ہجر دے دھوں تے میں۔ وت رل گئے نے ایہہ تے اوہ۔ ہائے، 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 ہائے۔ وت رل گئے نے ایہہ تے اوہ۔ خیال وے۔ مڑ پھٹ گیا توں۔ استاد جی، ایہہ دوبارہ پڑھنا ہے دوہڑا، تے ایہہ حافظ سرفراز نے۔ ایہہ شعر جناب حافظ سرفراز دی نذر۔ خصوصی طور تے جناب عزت مآب محترم حافظ سرفراز صاحب دی نذر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ جناب، بسم اللہ۔ مینوں اک گل وی یاد آ گئی بھئی حرف ہے دوجے حرف دا پردہ۔ جی۔ میتھوں قیاس نہ ہویا۔ ساری عمراں حرف لکھے پر حرف شناس نہ ہویا۔ ہائے، ہائے، ہائے۔ تیری سوچ الوں تے میں۔ ہاں۔ تگیاں ہجر دے دھوں تے میں۔ دھوں تے میں۔ وت رل گئے نے ایہہ تے اوہ۔ اوہ۔ پھٹ گیا توں۔ توں تے۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ خالد بھائی۔ کیا بات، کیا بات۔ کیا بات، کیا بات۔ کیا بات ہے جی، کیا بات۔ اور اس توں اگلا جیہڑا شعر ہے نا جی، اوہ میں حافظ صاحب دی طرفوں تہاڈی نذر کراں۔ جی۔ بسم اللہ۔ کوئی نہ تاں گہرا رول ہے۔ پچھلا رلاونا نے، ہن رل گئے ایہہ تے اوہ۔ جی۔ توجہ، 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 توجہ۔ ہن جیہڑا شعر استاد جی، باریکی۔ سارے دوستاں دی نذر کرے نا، جی۔ حافظ صاحب دی طرفوں۔ کیا بات۔ چن تنویر صاحب۔ چن تنویر صاحب دی نذر۔ جی۔ ہاں۔ کہ رتیں چھیڑ اچ چھیڑ تے میں۔ واہ۔ بھلاں تے بگیڑ تے میں۔ ہوئے، ہوئے، ہوئے۔ رتیں چھیڑ اچ چھیڑ تے میں۔ بھلاں تے اگیڑ تے میں۔ سنجے گھر اچ کلھے رہے۔ پچھلا پور گویڑ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ واہ بھائی واہ۔ جناب فیصل جتوئی صاحب سعودی عرب۔ سعودی عرب سندے بیٹھے لائیو مچھیرا جی۔ خالد بھائی دا حکم ہے، انہاں دی نذر شعر کہ جدوں وقت سنجانیا نہیں، نہیں مینوں۔ مخلوق سنجان کے کے کرے۔ ودا بچیاں چھان جوانی دا، کہیں چھان چھان کے کے کرے۔ اور بختاں دے ویلیاں اجڑ گیاں، دکھ تیب دا جان کے کے کرنا ہے۔ اج ماس توں ویہلیاں ہڈیاں تے کہیں زلفاں تان کے، واہ، واہ، واہ۔ اج ماس توں ویہلیاں ہڈیاں تے کہیں زلفاں تان کے۔ تساں سارے دوستاں دی نذر شعر، میں جیہڑا کجھ اپنا تہاڈی بارگاہ چ پیش کر سکنا، سارے اپنی محبت، اپنا میرا کیا بات۔ کہ تسیں سجن تاں میریاں اکھیں ہو۔ واہ، واہ۔ اکھیں کڈھ کے وگ ونجیا۔ زندہ رہے، زندہ رہے۔ تسیں سجن تاں میریاں اکھیں ہو۔ مقطعے تائیں تھوڑا جیہا نا اس غور کرنا۔ تسیں سجن تاں میریاں اکھیں ہو۔ جی۔ اکھیں کڈھ کے وگ ونجیا نہیں۔ رو جی کے تیب دا بخت ہٹایو، پر ہڈ کے وگ ونجیا۔ اوئے۔ میرے جیندیاں نال رقیباں دے لڑ گڈھ کے وگ ونجیا۔ میرے جیندیاں نال رقیباں دے لڑ گڈھ کے وگ ونجیا نہیں۔ ہاں۔ جو تہاڈے سر تے سر نوں چائی وتنا، سر وڈھ۔ خصوصی مہربانی جناب، احمد پور سیال توں آیا دوستاں دی۔ شعر وی انہاں دی نذر۔ بسم اللہ۔ بلکہ ہن دسی تے نا، بس سارے شروع توں تے بندے لسے نہیں نا۔ واہ، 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 کیا بات۔ کہ جیہڑا ساہ توں وی ڈھیر پیارا۔ پیارا ہا۔ اوہدی نبھ گئی عمر اپوٹھے۔ ہاں۔ ساہ توں وی ڈھیر پیارا ہا۔ ہادی سن کے۔ اوہدی نبھ گئی عمر اپوٹھے۔ اپوٹھے۔ میری نبھ گئی ڈھٹھے ہوئے ویہڑے دی، ہک تیب ڈراکلی گٹ۔ ہن آپ نوں ویہدیاں سر پوندا ہے۔ ارمان ہے دل کمروٹھے، جو کدی باہیں اچ پورا نہ آندا، ہن بہتا ہویا۔ جناب۔ ویلکم آکھنا۔ بابائے قوم جناب خان ظفر عباس خان صاحب، تہاڈی نذر شعر۔ بسم اللہ جی، بسم اللہ۔ خصوصی توجہ کریسو کہ میں لکھیاں سمجھ کے چپ رہساں۔ ہاں جی۔ توں وی ڈر نہ پال سریر۔ سریر۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ واہ، واہ۔ توں وی ڈر نہ پال سریر اچ۔ جی۔ روح اونج وی تیب دا اختا ہا، توں وسدے دی جاگیر۔ جاگیر۔ ہاں، ہاں۔ گھبری نہیں قاتل زندگی دا۔ گھبری نہیں قاتل زندگی دا۔ ایہو لکھ مرساں تحریر اچ، جو آپے نکل کے میرے سینے چوں، میرا دل ونج لگا۔ میری جان جناب دا صدقہ، ہاں، آندا ہے۔ تیری اپنی جان دا۔ عاطف دا فرمائش ہے کہ میرے مویاں ہو ویران گیا۔ ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے۔ جی، جی۔ میرے مویاں ہو ویران گیا۔ جی۔ تیرے تنگ زندان دا کے بنسی جی۔ میں ہووݨا نہیں کہیں منݨا نوں، تیرے ہر فرمان۔ کیا بات ہے۔ کہیں منݨا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی۔ جی۔ کدی تیب دی یاد وچ رو پیو تاں تیری ہنج دے ضامن۔ کدی تیب دی یاد وچ رو پیو تاں تیرے ہنج دے۔ تیری ہنج دے ضامن دا کے بنسی۔ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی۔ جان جناب دا، اپنی جان۔ اساں دی مٹھی کڈھ کڈھ کے کھلوا۔ کیا بات۔ ہائے ہائے، واہ خالد، واہ۔ بھائی مٹھی۔ ہائے۔ کڈھ کڈھ کے کھلوارا موئی۔ جی، جی۔ سر صدقہ جیندے ناں دا۔ جی۔ سر صدقہ جیندے ناں دا۔ جیندے ناں دا۔ ورتایا دکھ نہیں، ایہہ دکھ ہے، انہاں درد ودھایا ہے۔ ہاں۔ اور جنہاں کان ٹھریندے آں تتیاں جاہیں۔ ہاں۔ پانی جھٹیا ہے تیب چناں۔ چناں دا۔ جیویں۔ جنہاں کان ٹھریندے آں تتیاں جاہیں۔ اوہو۔ پانی جھٹیا ہے تیب چناں۔ چناں دا۔ شالا جیون ہن نروار کریندے میرے نال۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ ہاں۔ اور ایدوں تھوڑا تھوڑا جو سہی سکدا کرنا۔ جی، جی، بسم اللہ۔ کوشش وی کریں گے سارے ایسا ایسا۔ حالے سائیں سٹارٹنگ ہے جی۔ اچھا، سٹارٹنگ۔ محبتاں نے اسرار۔ اسرار خان تاں اک اکھاں دی جھگڑی پا سمندر نال بیٹھا۔ ہاں جی۔ متاں ہووے مقدر وچ کلیندا لال بیٹھا۔ واہ، واہ، واہ۔ اور میری سوچاں دے متھے توں کدی سکیا پسینہ نہیں۔ ہاں۔ ہوا دی ہیل ہک پاروں گزاری سال۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ اسرار خان، جدوں بخت آ، ہاں۔ قید تاں ادوں ادوں وی آ۔ ہاں۔ جدوں بخت آ۔ قید تاں ادوں وی آ۔ ہاں۔ جی، جی۔ پر او ہا قید حیا۔ حیا دی۔ ہن پیریں نیل محبتاں دے، ہتھیں آئی زنجیر وفا۔ وفا، واہ، واہ۔ جداں بد نظراں دیاں نظریں لگیاں۔ واہ جی واہ۔ انج بدلی رنگت فضا دی۔ ہن گھلے وی سہی تاں نہیں لگدی وچ قفس دے۔ ہائے ہائے، واہ، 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 کیا بات، کیا بات۔ اور بھائی چند تنویر صاحب، کے بنسی؟ واہ طیب صاحب، واہ۔ ہاں دیاں زخماں دا سجناں دے ہتھ اچ لون اے جگر۔ آہا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جناب، بچپن دے یار بیلے۔ بسم اللہ، بسم اللہ۔ طیب صاحب، کیا بات ہے۔ استاد محترم۔ بڑی نوازش، بڑی نوازش۔ بڑی نوازش جناب، بڑی نوازش۔ اوئے ہوئے۔ طیب صاحب، کیا بات ہے۔ بچپن دے یار بیلیاں دے نال نا، میں تے آکھو کوئی نہ، میں کڈھی بیٹھا۔ استاد ہوریں ناں تھوڑے نکیاں لا دے بیلی۔ نکیاں لا دے بیلی، ٹھوس پنجابی۔ ٹھیک ہے۔ یار اک تے میں نے بیلی تے بیلی دے بیلی۔ استاد نے آکھیا تے نکیاں لا۔ چلو، ساڈے گروپ دے توسط نال اج میں وی جناب ملک صاحب دے اندر شعر کریندا بیٹھا۔ جناب ملک خدا بخش رئیس صاحب کفری وادی توں۔ تے سارے دوستاں نوں ہک شعر، کسے دی فرمائش کیتی نہیں کسے۔ حافظ صاحب۔ شعر پڑھدے پئے ساں، جناب دے ہتھ لون ہے۔ جگر۔ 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 ہاں۔ دعا۔ حافظ صاحب دی نظر۔ جی۔ جی۔ میں ہن ایہہ شعر انہاں دی طرفوں تے اگلا تہاڈی طرفوں۔ سامنے انہاں نوں کیتیاں نے استاد جی، انہاں نوں آمنے سامنے دوواں نوں۔ کے بنسی؟ جی۔ ہاں دے زخماں دا سجناں دے ہتھ اچ لون ہے۔ واہ، واہ، واہ۔ ارمان توں چڑھ گئی اکھیاں تے، کجھ سوچ تے کجھ ابرون۔ ابرون، واہ۔ جگر پرون۔ جگر پرون۔ اور بت نسل تے غیرت مند کولوں حالات مرائی جون۔ ہاں۔ جگر۔ کیویں جیسیں تائب ہوئے ہوئے دی سن بیٹھا دیس۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سلامت رہو۔ طیب صاحب، کیا بات ہے۔ ہن جیہڑا نا جی جناب چند، حافظ صاحب، سر، دعا انہاں دی، حافظ صاحب دی طرفوں جناب چند تنویر صاحب دی نذر شعر کہ ساری زندگی جیندے سر صدقے ورتائے میں طیب دی قسمت۔ ہاں، ہاں، ہاں۔ کیا بات ہے۔ جیندے سر صدقے ورتائے میں۔ ورتائے میں طیب دی قسمت۔ اسے لگدے ہوکرے غربت دے پچھوں لائے میں طیب۔ پچھوں لائے میں طیب دی قسمت۔ ہاں جی۔ اور دھلے بخت اچ لہجے بدل لیا، دل آئے میں طیب دی قسمت۔ او لہجے جس داڑھیاں رکھی جاویں، لہجے بدل لیا۔ ایتھے بہت تاڑی، ایتھے بہت تاڑی۔ واہ جی واہ، واہ جی۔ دھلے بخت اچ لہجے بدل لیا۔ انجے گل ہے۔ دل آئے میں طیب دی قسمت۔ ہاں۔ جو واہ واہ تبدیل ہے ہوئے ہوئے وچ۔ ہائے ہائے۔ ہائے تبدیل۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مڑ۔ نہیں، بس کرو۔ میر صاحب دی ٹھیک ہے۔ ایہہ تے او رلدے پئے نے، ایہہ تے او جی۔ اور اللہ سوتر کر لینا ہے۔ حافظ صاحب دی نذر شعر۔ جی۔ کہ ڈاڈھا یاد اے تیریاں نویاں سنگتاں، جے توڑی بنیاں نہ ہن۔ ہائے۔ چند تنویر دے نام تے تاڑی۔ شاعر ہوندا نا، میری گل سنو، شاعر ہوندا ہے نا، شاعر، اس دے اتے اللہ تعالیٰ دی خاص رحمت ہوندی ہے تے اس نوں اللہ تعالیٰ دی طرفوں نزول ہوندا ہے۔ جی، جی، کیا بات ہے۔ ایہہ بندے ایہہ بنائی پٹی جیویں شعر دے آخری فقرے۔ ہائے، ہائے۔ کیا بات۔ توڑی بنیاں۔ توں انہاں دا سوتر کر۔ ڈاڈھا یاد۔ ڈاڈھا یاد ہے۔ جی، جی۔ تیریاں نویاں سنگتاں۔ ہاں۔ جے توڑی بنیاں نہ ہن۔ نہ۔ اوہدا طیب دے باجھ تاں تیریاں باہیں کدی کہیں نوں تنیاں۔ تنیاں۔ کیا بات۔ اور محسوس کرنا شعر کہ بن پانی۔ ہاں۔ سدھراں اکھیاں چوں کدی خاک تے جھڑیاں نہ ہن۔ نہ۔ مینہ سمجھ کے جسم ٹھریندا وتے آئے ہنجواں۔ دوبارہ۔ ہنجواں نوں کنیاں۔ ڈاڈھا یاد ہے تیریاں نویاں سنگتاں۔ واہ، واہ، واہ۔ جے توڑی بنیاں نہ ہن۔ بنیاں نہ۔ خدا طیب دے باجھ تاں تیریاں باہیں کدی کہیں نوں تنیاں۔ تنیاں۔ واہ، واہ۔ کیا بات ہے طیب صاحب۔ اور بن پانی سدھراں اکھیاں چوں کدی خاک تے جھڑیاں نہ ہن۔ مینہ سمجھ کے جسم ٹھریندا وتے آئے ہنجواں نوں کنیاں۔ کنیاں۔ کیا بات، کیا بات۔ تہاڈی نذر شعر۔ واہ، واہ۔ سن لو۔ تیری سنگت دے ورم ہن تلیاں تے، توں او ہک سفر کٹانگا۔ دے ورم ہن تلیاں۔ ہاں۔ توں او ہک سفر کٹاندا۔ کٹاندا ایں۔ ڈٹھا کجھ نوں لگیاں نبھیاں نوں، وکی وت دا کملیا سنگ۔ ساجی سن۔ تینوں اس توں دشمن کول بہیندے نے۔ ہاں۔ کیوں جو میں مجبور دا بھانگا ہاں۔ ودا خلق وچیندا ایں سستے بھا، میتھوں پچھ توں کتنا مہانگا۔ اصل سائیں چلے ہوئے متضاد۔ چلے ہوئے متضاد۔ کیا بات۔ ہاں، میتھوں پچھ توں کتنا مہانگا۔ ہائے، ہائے۔ جی، جی، بسم اللہ استاد جی، بسم اللہ۔ کیا بات ہے۔ ہائے، ہائے۔ کہ چلو سنگت تاں بک لئی لگدے۔ کجھ سی تاں جگر دے پھٹ چا۔ ہاں، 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 واہ، واہ۔ جی، جی۔ چلو سنگت تاں بک لئی تاں لگدے۔ کجھ سی تاں جگر دے پھٹ چا۔ کیا بات ہے جی۔ یا انج کر میریاں سدھراں دی اج قبر نویکلی کھٹ۔ واہ، واہ۔ اکا نہ من مرضیاں غیب دیاں۔ ضد آئے ضد پالا سٹ چا۔ سٹ چا۔ جو تھک پئیاں میریاں گسنیاں چوں، تھوڑا ہن ہتھ کھڑیاں پٹ۔ پٹ چا۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اور واہ استاد جی، واہ۔ کیا بات ہے استاد جی، کیا بات۔ کہ ساری زندگی ڈھونڈ وچ گزر گئی۔ کائی ہک نہ نیک نگاہ لبھی۔ واہ، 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 کیا بات۔ ساری زندگی ڈھونڈ وچ گزر گئی۔ جی، جی۔ کائی ہک نہ نیک نگاہ لبھی۔ جیندے سر تے نگھیاں ڈھال کے سمدوں، او کائی نہ پشت پناہ لبھی۔ واہ، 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 واہ۔ حالات دی بھیڑ چوں نکلن دے نہ راہ لبھیوم نہ واہ لبھیوم۔ واہ، واہ۔ توجہ کرے۔ سنے، سنے۔ حالات دی بھیڑ چوں نکلن دے نہ راہ لبھیوم نہ واہ لبھیوم۔ نہ ڈوڈھیاں بت چوں روح لبھیوم، نہ روح دی کائی خانقاہ۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ واہ، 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 واہ۔ تیری اسڑ توں جس نے بیج آواں، ہک جھٹ تاں زار اچ رہی توں۔ ہاں، واہ، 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 واہ۔ کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات۔ تیری اسڑ توں جس نے بیج آواں۔ جی۔ ہک جھٹ تاں زار اچ رہی توں۔ اور میرے بعد وصیت میری اے، میری اجڑی تھار اچ رہی۔ ہائے ہائے۔ قبلہ، میرا پچھلا پور ٹکانا نوں، اسے اگلے پار اچ رہی۔ روح کہیں ویلے وی منگ سکدا ہے، ہر وار دے آر اچ رہی۔ واہ، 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 کیا بات۔ روح کہیں ویلے وی منگ سکدا ہے۔ جی۔ وسدے جنگلے نوں توں جداں بازار دی لگی۔ اچھا۔ شعر ہے بھائی جی، فرمائش ہے کہ میری آس تے جسم تے لیراں ہی لیراں۔ تے او وی نواں نواں پردہ دار۔ پردہ دار۔ کیا بات۔ کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے۔ آسے پاسے نہیں جانا چاہیے۔ جی، جی۔ میری آس تے جسم تے لیراں ہی لیراں ہی لیراں۔ تے او وی نواں نواں پردہ دار۔ ودا ڈرنا سالاں بعد سجن جتھے سدیا اے او بازار۔ بازار۔ ہائے ہائے۔ اقرار نوں مڑ دستار بنا کے مسیں کیتا ہے ٹائم تیار۔ تیار۔ ایہہ سوچیا ونج کے ویکھ آواں کیویں لگدا سہار۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ توجہ کرے تو شعر۔ کیویں لگدا ہار سنگار۔ میرے دل وچ وسدے جانگلی نوں سونہہ جدن بازار دی لگی۔ واہ، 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 میرے دل۔ میرے دل وچ وسدے جانگلی نوں سونہہ جدن بازار دی۔ سونہہ جدن بازار دی لگی، نفع نقصان ویکھنا ہے، سونہہ جدن بازار دی لگی۔ اتھے پہلی بولی سنیا ہے کہ سو سرکار۔ واہ، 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 پہلی بولی۔ کہ سو سرکار۔ سرکار دی لگی۔ اور میرے مان دے منہ تے زر بن کے او چاٹ پیار دی۔ پیار دی۔ ایندی لوڑ مٹیندیاں واہ قسمت پوری عمر بیمار۔ کیا بات ہے، کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ قدیر سیالوی صاحب سن کے۔ واہ جی واہ۔ او دوبارہ پڑھو نا۔ اچھا، خالد صاحب دی دوبارہ فرمائش ہے کہ جدوں وقت سنجانیا نہیں میں۔ نہیں میں۔ مخلوق سنجان کے کے کرنا؟ ودا بچیاں چھان جوانی دا، کہیں چھان نوں چھان کے کے کرنا؟ بختاں دے بیلیاں اجڑ گیاں، دکھ تائب دا جان کے کے کرنا؟ اج ماس توں ویہلیاں ہڈیاں تے زلفاں دان کے کے کرنا؟ ہاں۔ خالد بھائی، سر کٹ کے وٹی ہوئی پیک دیاں لائیں ہک دینہہ ٹٹنیاں ہوئیاں۔ ہاں، ہاں، استاد جی، جیو۔ سر کٹ کے وٹی ہوئی پیک دیاں لائیں ہک دینہہ ٹٹنیاں ہوئیاں۔ سدا جٹ نہیں رہنیاں تے آخر باہیں باہیں چھڈنیاں ہوئیاں۔ واہ، واہ۔ اور سجو ساہیاں، ساہیاں کڈنیاں ہوئیاں۔ ہاں۔ جدوں تھکنیاں اٹھنیاں ہوئیاں۔ انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے۔ ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، واہ واہ۔ جی۔ اللہ دے آکھیا لکھ۔ جی۔ پر بچپن دی میں اس لک چھپ نوں کی لکھاں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ دل آکھیا لکھ۔ پر بچپن دی میں اس لک چھپ نوں کی لکھاں۔ جے انہاں جاہیں نوں تاج محل لکھاں، وت سر دے کوپ نوں کی۔ میں اپنے کلچر دی گل۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ جے انہاں جاہیں نوں تاج محل لکھاں، وت سر دے کوپ نوں کی لکھاں۔ توجہ کریں تو شعر تے۔ زندگی دے سفر دراز دے وچ ہم سفر دی چپ نوں کی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کوئی پتہ تاں لگے۔ ہاں۔ زندگی دے سفر دراز دے وچ ہم سفر دی چپ نوں کی لکھاں۔ ہک پہر دی چھاں نوں کی لکھاں، ساری عمر دی دھپ نوں کی لکھاں۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ آ بلوچو، کلے پونے ہی پونے، سانگیاں دے ڈھہے زیور جدن 50۔ 50۔ کیا بات ہے، کیا بات، تالیاں، تالیاں۔ کلے پونے ہی پونے سانگیاں دے۔ کلے پونے ہی پونے۔ جی۔ سانگیاں دے۔ سانگیاں دے ڈھہے زیور جدن 50 نے۔ چھک لگنی لگنی اپنی بانہہ، ساڈے گل گھتیاں بھائیوال۔ تھکی اٹی ہوئی طیب رنجانی زندگی۔ اج کیتے عجب سوال ہن۔ جو تیرے نال دے تیرے نال وی ہن یا ہور سنگوئیاں نال۔ آخری آخری دو شعر۔ بسم اللہ جی، بسم اللہ۔ پوری توجہ میرے ول کریسو۔ تے رت نہ جو رہی۔ واہ واہ۔ کدی ہوندا ہا، رت نہ جو رہی۔ کدی ساجیا ہا بھائیوال نوں مان سنیپ دا۔ ایہ چند تنویر دی طرفوں حافظ۔ رت نہ جو رہی۔ کدی ساجیا ہا بھائیوال نوں مان سنیپ دا۔ مڑ ہستیوں وڈیاں ہو کے وی ناہی واقف کار وڈیپ دا۔ توجہ کریسو۔ مڑ ہستیوں وڈیاں ہو کے وی ناہی واقف کار وڈیپ دا۔ بھاویں دسدا نہ پر ساہندا ہی نہ، کسے قیمت زیان ولیپ دا۔ واہ جی واہ۔ بھاویں دسدا نہ پر ساہندا ہی نہ، کسے قیمت زیان ولیپ دا۔ جیویں موتی ظاہر ہوندیاں تائیں کیتی رکھدا ہے پردہ سیپ دا۔ جیویں موتی ظاہر ہوندے۔ واہ طیب صاحب، واہ۔ اور انہاں دی طرفوں تہاڈے نال رکھے۔ تیرے اندر دے خطرے اس دی لکھساں۔ جدوں سچیاں لکھیاں، روون دے پہلے سال 78 لکھساں۔ واہ۔ جدوں سچیاں لکھیاں، روون دے پہلے سال 78 لکھساں۔ تاں وی سنگت دا کلمہ نہ بھریا، تیرے اندر دے کھتری کھتری لکھساں، واہ واہ۔ جداں لکھیوم صدق دی موت حیاتی، تاں کل گل بڑی متری لکھساں۔ واہ واہ۔ جداں پیڑاں ہڈیاں چیریاں تاں تیری جبھ کلوتری کلوتری لکھساں، واہ واہ، واہ واہ۔ آخری شعر۔ بسم اللہ جی۔ وغیرہ وغیرہ دے نال کرو۔ وغیرہ وغیرہ ٹپا۔ سارے گراں۔ بچپن دے یار بیلی خصوصاً بلوچ کلچر ڈے۔ ڈھہہ پون نصیب وچ لکھیا۔ بشیر ڈگرا۔ جیں چا نہیں ویکھے۔ جی جی۔ ڈھاکاں تے کسے دور وچ لوہنیاں لوہنے۔ واہ واہ۔ واہ واہ استاد واہ۔ جیں چا نہیں ویکھے۔ ڈھاکاں۔ ڈھاکاں تے کسے دور وچ لوہنیاں۔ وت ہجر انہاں دیاں ہڈیاں توں ہن خیر دے ماس پلونے۔ سجود وچ سدوا گھلیا مینوں ہک ڈینہہ ہک من موہنے۔ اوہدے دیس دا استقبال نہ پچھ، اگوں دھوڑ آئی مگر ول۔ واہ واہ، واہ واہ۔ اگوں دھوڑ آئی مگر ولونے، واہ واہ، کیا بات۔ ہاں جی۔ خوب۔ میں پھل آں جی جنگلی کلیاں دا، نہ سمجھو تاں سنجوا۔ واہ، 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 کیا بات ہے۔ جنگلی کلیاں۔ میں ازل توں کڈن سیاہ۔ ہن وسدیاں کان خدا دی سونہہ، میں تائب ڈراکلی جاہ ہاں۔ لوئیں گھلیاں تے سڑ بدن گیا ہے، اج ہر دے کان سواہ۔ آہا، واہ، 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 واہ۔ آخری شعر۔ سجی دل میں بغض ہے علی۔ آخری۔ میں کرنا۔ تے تہاڈا دیس چھڑیندے آں۔ جی۔ ہاں۔ راہن دے بھل سنجوا اچ ڈھے تاں کے ڈھے۔ کے ڈھے۔ تسی ٹھیک ہو نال ثنا تہاڈے، تنگ ساہ اچ ڈھے تاں کے ڈھے۔ اور تہاڈے باغ دے پھل خرمانے ہوئے خانقاہ اچ ڈھے تاں کے ڈھے۔ مر ونجن دے بعد ارمان تہاڈے ارواح اچ ڈھے۔ واہ، واہ، واہ۔ توجہ کرے بھائی۔ دل میں بغض علی اور ظاہراً طواف کعبہ۔ کعبہ بھی اس چکر میں ہے کہ یہ کس، یہ کس چکر میں ہے؟ واہ، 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 کیا بات۔ بڑی مہربانی۔ جناب ناصر علی طیب صاحب، کیمرہ چونکہ بڑا لیٹ آیا ہے۔ جناب، اسی جتنے وی ساڈے معزز دوست، معزز مہمان، محترم بابائے قوم سردار ظفر خان بلوچ صاحب اور عزت مآب جناب محترم ناصر علی تائب صاحب اور جتنے وی دوست تشریف لے کے آئے، میں تمام اپنے دوستاں، بچپن دے یار بیلی گروپ دی طرفوں تمام دا شکریہ ادا کرنا اور جناب دے بے حد مشکور ہاں کہ اتنے قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے آئے، ساڈے چھوٹے جیہے اکٹھ نوں تسی چار چاند لگا دتے۔ بڑی مہربانی، ذرہ نوازی، اللہ حافظ۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔